الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس ضرب مثل فاستمعوا له ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب صدق اللہ العظیم۔ اصل دے اندر جڑا موضوع میرے ذمہ لگایا گیا سی او موضوع بندہ جتنی دیر مرضی بیان کردا رہے بندہ ختم ہو سکتا ہے، شب و روز ختم ہو سکتے نے، او موضوع ختم نہیں ہو سکتا۔ توحید دے حوالے دے نال، اللہ ہی مشکل کشا دے حوالے دے نال کہ لیکن ٹائم دی قلت دی وجہ تو انشاءاللہ میں چند منٹاں دے اندر دو تین گلاں تساں احباب دے نال کر کے اجازت چاہاں گا تے دلی دعا اے ہے کہ اسی جو سنیے سنائیے اللہ سانوں اندے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی سورہ حج 17ویں سپارے دا آخری صفحہ جدو آخری رکوع شروع ہوندہ ہے نا، اللہ نے یا ایوہ الناس اے لوگو ضرب مثل فاستمعوا له، اللہ ایک مثال بیان کرن لگے نے، ایک مثال دین لگے نے، تو اس مثال نو ذرا دھیان نال سنیا جے۔ ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له، او لوگ جڑے اللہ تو علاوہ غیر اللہ نو پکار دینے سارے اکٹھے ہو کے آ جان، لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له، سب تو جڑی ایک چھوٹی جی اللہ دی مخلوق مکھی ہے، فرمایا اے او مکھی بھی پیدا کر سکدے نہیں کر سکتے، فرمایا مکھی بنانا بھی بڑی دور دی گل ہے۔ وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنقِذُوهُ مِنْهُ ضَعْفَ الطَّالِبُ وَالْمَطْلُوبُ، لوگوں مکھی بنانا بڑی دور دی بات ہے، اے بیچارے تے مکھی دے کولو اپنے روٹی دا کو ٹکڑا اگر اٹھا کے لے جائے وہ واپس نہیں لے سکتے۔ آئیے ذرا میں توحید باری تعالیٰ دے حوالے دے نال چند ایک باتاں تساں احباب دے نال کرا اور اونا ویران دے نال جڑے رب دا در چھڑ کے اللہ دے در تو دور ہو کے در دیاں ٹھوکراں کھا رہے نے، اپنا مال بھی گوا رہے نے، اپنا ٹائم وقت بھی ضائع کر رہے نے، حتیٰ کہ اپنے ایمان دا بھی وہ لوگ بیڑا غرق کر رہے نے جڑے رب تو دور ہو گئے۔ کائنات دیو لوگو قرآن دی جڑی آیت میں پڑھن لگا ماں حضرات، اس آیت تو پیچھے کوئی گل نہیں رہ جاندی جتھوں رب نے آمنہ دے لال علیہ السلام نو مخاطب کر کے گل کہی، سونیا اگر تمہیں میں رب نو چھڑ کے غیر دے در تے جائیں گا، نبیان دی صف دے اندروں کٹ کے تینوں بھی ظالمہ دے اندر کھڑا کر دیا گا۔ قرآن دی کیڑی آیت ہے حضرات؟ 11واں پارہ سورہ یونس دا آخری صفحہ شروع ہو رہا، اللہ اعلان فرما رہے نے، قرآن رب نے آسمان تو اپنے محبوب دے سینے اطہر تے نازل فرمایا ہے۔ اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، محبوب سونیا اعلان کر دے ہو، محبوب سونیا کتے میں تیری امت نو مخاطبہ، کتے میں سارے لوگاں نو مخاطبہ، کائنات دے لوگو ایتھے رب مخاطب تے ڈائریکٹ آمنہ دے لال نو مخاطب ہے۔ اللہ فرمان دے نے وَلَا تَدْعُ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنفَعُكَ وَلَا يَضُرُّكَ فَإِن فَعَلْتَ فَإِنَّكَ إِذًا مِنَ الظَّالِمِينَ۔
وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَهُوَ الْغَفُورُ الرَّحِيمُ۔ آؤ دنیا کائنات دو لوگو، اللہ فرماندے نے محبوب سونیا والا تدو من دون اللہ ما لا ینفعوکا، سونیا رب تو علاوہ جے تو غیر اللہ نو پکاریں گا جڑے نہ تینوں کوئی نفع دے سکدے نے نہ کوئی نقصان پہنچا سکدے نے، کائنات دو لوگو فَإِن فَعَلْتَ فَإِنَّكَ إِذًا مِّنَ الظَّالِمِينَ، سونیوں قادی ضمیر میرے تیرے مرشد پاک دی طرف جا رہی ہے۔ آؤ لوگو اج ساری اج لوگ آندے نے لو جی نبی دی امت شرک کاری نہیں سکدی، نبی دی امت مشرک ہوئی نہیں سکدی، ایک بدبخت اٹھ دا لامتی اٹھ دا وے آندے لو جی انہا اثر انہا دے قرآن پڑھن دے اندر نہیں جنہ اثر ساڑے بابیاں دیاں ٹولکیاں دے اندر ہے، وہ ظالمہ بدبختہ تیری زبان کیوں نہ سڑ گئی، اللہ دے قرآن دے بارے الفاظ کہیں دیا تینوں موت کیوں نہ آگئی، اللہ دے قرآن دی توہین کر دیا۔ کائنات دے لوگو ساری دنیا چھان مارو، مشرق اندر چلے جاؤ، مغرب اندر چلے جاؤ، شمال جنوب چھان مارو، اگر اس دنیا کائنات ہے اللہ دی عزت کرنے والا کوئی مسلک ملے گا، اللہ دے فضل و رحمت دے نال وہ مسلک اہل حدیث ملے گا، اگر نبی دی حدیث دے نال کوئی پیار کرنے والا ملے گا وہ اہل حدیث ملے گا۔ کائنات دے لوگو ساڑی جان جان دیئے چلی جاوے، برادریاں چھوٹ دیاں نے چھوٹ جان ہے، رشتہ داریاں ٹوٹ دیاں نے ٹوٹ جان ہے، نہ آمنہ دے لال دی حدیث دے آنچ آئے گی، نہ رب دے قرآن دے کسے ایک حرف دی جناب توہین ہوئے گی۔ وہ ظالم نے آکھیا انہا اثر قرآن دے اندر نہیں جنہ اثر بابیاں دیاں ٹولکیاں دے اندر ہے، وہ بدبختہ دینو نبی علیہ السلام دی جناب علی ذاتی لبی مزاق کر نوازتے ہیں، میرا نبی تے او نبی جڑا ٹول سرنگیاں دے کولوں نفرت کرنے والے، حضرات ایک بڑی مشہور حدیث سنی ہوئے گی، آمنہ دے لال علیہ السلام انجے جا رہے نے رستے دے اندرو جناب انج میوزک دی آواز آئی ہے، میرے تیرے مرشد پاک علیہ السلام نے انجے کنہ جناب انگلیاں اپنے کنہ دے اندر دے لیاں نے، کائنات دو لوگو او نبی جڑا ٹولکیاں سرنگیاں دے نال ہے نفرت کرے، آج تو آنے لوگ ٹولکیاں سن سن مسلمان ہو رہے نے، حضرات انہا تیریاں ٹولکیاں نے دنیا دے امام دا بیڑا غرق کر کے رکھ دیتا ہے، انہا تیریاں سرنگیاں نے دنیا نو رب تو دور کر کے رکھ دیتا ہوئے، سونیو آمینہ دے لال علیہ السلام دے نال رب مخاطب نے آندے نے محبوب سونیا اگر میں رب دا در چھڑ کے تمہیں غیر اللہ دے در تے جائیں گا، سونیا پھر میں رب تینویں ظالمان دے اندرو کرم تے قادر، سونیو میرے نبی نے شرک کرنا نہیں سی، کیوں نبی دی ذات معصوم عن الخطاوے، نبیاں دے کولو کسے قسم دی غلطی دی گنجائش کوئی نہیں، اے مینو تینو سمجھان واسطے دسن واسطے وے قرآن دی اگلی آیت ہے، فرمایا وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ، کائنات دے لوگو ایتے بھی رب مخاطب آمنہ دے لال نوئی نے فرمایا سونیا جے تو بیمار ہو جاوے، تینو بخار چڑھ جاوے، تیرے سر پیڑ ہو جاوے، تینو دنیا دی کوئی بھی تکلیف آ جاوے، انہوں میں دور کر سکتا ہے تے کون؟ بیماریاں تو شفا دین والی ذات کون ہے؟ اولاداں دین والا کون ہے؟
بگڑیاں بنانے والا کون ہے؟ ڈبیاں تارنے والا کون ہے؟ ایتھے آندے نے جے بیمار ہو گیا ہے بوکر چکو فلاں قبر تے رکھاؤ بیماری ٹک جائے گی، بیماری ختم ہو جائے گی۔ حضرات میں کیڑی کیڑی تیری گستاخی تیرے سامنے رکھا، سونیا تیرا تے ایک ایک عمل جیڑا ہے او قرآن دے بھی خلاف ہے، آمنہ دے لال دی حدیث دے بھی خلاف ہے۔ فرمایا وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِسُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ۔ سونیا جے بیماری آ جائے تے انہوں بھی دور میں رب ہی کرانگا، ساری دنیا مل کے آ جاوے اس بیماری نو دور نہیں کر سکتی۔ فرمایا وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ، سونیا لفظ اپنے پلے بن کے لے جاؤ، کوئی اہل حدیث ہے تو بھی پلے بن لوے، کوئی بریلوی ویر ہے تو بھی پلے بن لوے۔ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ۔ کائنات جو لوگوں عزت دا مالک بھی کون ہے؟ آج لوگ آندے نے لو جی اندے کول گڈی آ گئی، مال آ گیا، حسد بغض کر کر کے حضرات حسد دے نال تو اپنے امام دا اپنیاں نیکیاں دا تے بیڑا غرق کر سکنا ہے، جن دے نال حسد کر رہے ہیں ان دا بال بھی ونگا نہیں ہوئے گا۔ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ۔ اگر میرا رب کسے نو عزت دینا چاہے، اگر میرا رب کسے نو بلندی دینا چاہے، کسے دے نال رب بلائی دا ارادہ کر لوے، ساری دنیا اکٹھی ہو کے آ جائے، اس بندے دا برا نہیں کر سکتی۔ دیتے لوگ آندے نے لو جی انہوں اسی انج کر دیاں گے، یہ کر دیاں گے، وہ کر دیاں گے۔ حضرات کوئی کسے دا کچھ نہیں کر سکتا، عزت دا مالک بھی میرا اللہ، ذلت دا مالک بھی اللہ وے۔ حضرات بگڑیاں بنانے والا، ڈبیاں تارنے والا، مشکل کشائی کرنے والی اگر کوئی ذات تے او سارے اختیارات، سارا دار و مدار میرے اللہ دے اختیار دے اندر ہے۔ اللہ چاہے کسے نو ذلیل کر دے، اللہ چاہے کسے نو جناب دینے کاکھے رات نو رابوں نو جناب لکھوں ککھو جناب ککھو لکھ کر دے وے، اللہ طرح طرح دیاں عزتان دے نال نواز دے وے، کیوں اے اختیار میرے مالک دا وے، اے اختیار عرشاں والے رب دا۔ فرمایا لوگو جے کسے دے نال رب بلائی دا ارادہ کر لوے اور رب دی چوائے سے رب دی پسند دے، جڑا بندہ رب نو پسند آ جائے دعا کرو اللہ سانو ایسے بنا دے کہ اسی رب نو پسند آ جائے۔ اللہ میرا ترا ایمان ایسا بنا دے کہ اسی اللہ دے پسندیدہ بندیاں دی لسٹ دے اندر آ جائیے۔ او میاں باقر رحمہ اللہ اکثر اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، کسے بندے نے سوال کیتا اے جناب تسی کی ہر ویلے اللہ میں تیرے تے راضی، میں تیرے تے راضی؟ انہیں کیا جے رب نے ایک وری بھی کہتا میں تیرے تے راضی، میری دنیا بھی سور جائے گی، میری آخرت بھی سور جائے گی۔ حضرات رب تے راضی رہا کرو، رب دیاں کرم نوازیاں تے اللہ تھوڑے جو رکھے پھر بھی راضی، اللہ زیادہ دے پھر بھی راضی، اللہ دا شکر ادا کر دے رہا کرو۔ لو قرآن دی آخری آیت میرا سلام ہے، اللہ کی اعلان فرما رہے نے، اے ساریاں نصیحتاں ساریاں باتاں اللہ نے آمنہ دے لال علیہ السلام دے نال کیتیاں نے۔ ہن رب جناب آمنہ دے لال علیہ السلام نو کہہ رہے نے قل، ایتھے آندے نے وابی کلانو نہیں مان دے، وابی کل کراؤں دے نہیں، تو صرف کل کراؤں دی حد تک رکھے نے، اسی کل اللہ دے فضل و رحمت نال مننے نے۔ رب نے کہا کل یا ایوہ الناس، اے محبوب پیغمبر کہہ دیجئے ساری دنیا دے لوگانو، یہودی عیسائی مسلمان غیر مسلم، قد جاءکم الحق من ربکم،
تواڈے رب دی طرفوں تواڈے کول حق آ گیا ہے، سچ آ گیا ہے۔ او حق کی ہے؟ رب دا قرآن ہے۔ او حق کی ہے؟ آمنہ دے لال علیہ السلام دا فرمان ہے۔ حضرات فرمایا فَمَنِ اهْتَدَىٰ فَإِنَّمَا يَهْتَدِي لِنَفْسِهِ، جڑے بندے نے من لیا، جڑے بندے نے قرآن و حدیث نو اپنا اوڑنا بچھونا بنا لیا، ان دی ہدایت ان دا ہدایت یافتہ ہونا، وہ اگر فائدہ دے گا تے ان دے نفس نو دے گا، ان دے اندروں رب نے کچھ نہیں لینا۔ حضرات فرمایا وَمَنْ ذَلَّ فَإِنَّمَا يَذِلُّ عَلَيْهَا، جیڑا بندہ قرآن تو دور ہو گیا، حدیث تو دور ہو گیا، بزرگاں نے آ کہتا ہے، بزرگاں نے انج کہتا ہے، بزرگاں نے اونج کہتا ہے، جیڑا بندہ انج اونج دے چکراں چ پہ گیا، فرمایا وَمَنْ ذَلَّ فَإِنَّمَا يَذِلُّ عَلَيْهَا، حضرات فرمایا ان دا گمراہ ہونا، ان دا قرآن تو دور ہونا، ان دا نقصان میں اگر ہوئے گا ان دے نفس میں ہوئے گا۔ ویرو دوستو بھائیو بزرگو درد مندانہ اپیلے، چھڑ دیو غیر اللہ دیاں عبادتاں کرنیاں، چھڑ دیو غیر اللہ دے سامنے نظر و نیاز رکھنا۔ حضرات بیٹیاں بیٹے دین والی ذات بھی اللہ دیئے، اولاداں دے کے واپس لے آنا والی ذات بھی اللہ دیئے۔ حضرات جدو اللہ نے سارا کچھ دس دیتا ہے، پھر ان دے اندر شک والی گل کیڑی ہے؟ اکو گل، آمنہ دے لال علیہ السلام دی کوئی گل جھوٹی ہو سکتی ہے؟ کیوں نہیں ہو سکتی؟ کیوں؟ نبی اونا چر بولدا نہیں جنی دیر تک عرشاں دا رب بلاندا نہیں۔ حضرات میرے تیرے مرشد پاک علیہ السلام دے بہت سارے فرامین اس حوالے دے نال میرے ذہن دے اندر نے، لیکن ٹائم دی قلت، ٹائم دی جناب بہت زیادہ کمی ہے۔ پھر انشاءاللہ العزیز کوئی 2.5 گھنٹے والا مضمون ہے، پھر کدے انشاءاللہ بیان کریں گے۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تینوں پکے سچے توحید پرست بنا دے، اللہ مینوں تینوں اکو رب نو منن والے، اکو رب دے سامنے نظر و نیاز رکھن والے بنا دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔